جی السلام علیکم دوستو تے بھائیو، کی حال چال ہے تساں دا؟ طبیعت صحت ٹھیک آ؟ اج میرے دوست آئے نیں جناب ثقلین خان بلوچ 407۔ چند دوہڑے تساں دی خدمت وچ تے جناب دی وی خدمت وچ کہ تینوں کی پتہ درد دی قیمت دا، تینوں مفت جو سنگت ڈھہی گئی۔ تیں نیک انسان دی ہر منشا گھر بیٹھیاں پوری تھی گئی۔ اور توں مست رہیوں سرداریاں وچ، تیری جائز ناجائز منی گئی۔ بھلا میتھوں پچھ تیری نوکری وچ، جیندی قیمتی عمر ونجی گئی۔ تے ہک ہور دوہڑا تساں دی خدمت وچ کہ گاہنا ہوندا ای غربت راٹھاں دا، پراں اگ اچ گھت سرداریاں نوں۔ چنگا وطن تاں وصف اپنا ای ہوندا ای، لا ذہن توں سجن خماریاں نوں۔ تے آ وطن تے اپنی جھوک وسا، پراں چھڈ دے سنگتاں ساریاں نوں۔ ہتھیں کاسا نپ کے آ گئے ہیں، دے پیار دی بھیک بھکاریاں نوں۔ ہک ہور جناب انصر کھچی صاحب دا لکھیا ہویا دوہڑا ہے کہ توں تاں بخت دے سر تے بنیا ہوسیں، کسے نگری دا سردار ہے۔ ساڈے ظرف دی وجہ توں سونہہ رب دی، سانوں مندی کل چودھار ہے۔ تے سانوں چاونے ہوندے نیں سجناں دی، ہر اوکھ دے ویلے بار ہے۔ سر دتیاں ای عنصر بندا ہے، انسان دا اصل معیار ہے۔